جی، بھل بھلیکھا پروگرام دے نال بھلیکھا ٹی وی دے اتے اک واری فیر اصغر علی چشتی موجود اے لاہور دیاں گلیاں دے وچ۔ اسیں لوکاں کولوں پچھن واسطے ایہہ آئے آں کہ لوکاں نے تے عمران خان صاحب دی تبدیلی دے نعرے نوں سپورٹ کیتا تے عمران خان صاحب وزیراعظم بن گئے نیں۔ کیا اوہناں دے فیصلیاں توں ایہہ نظر آندا اے کہ ساڈی جیہڑی سمت اے اوہ درست ہو گئی اے اور اسیں درست سمت دی طرف سفر شروع کر دتا اے؟ ہن تک جیہڑی گل کیتی نیں، اوہدے تے اگر عمل ہو گیا تاں بہت کجھ درخشاں ہو سکدا اے، لیکن ویکھن چ ہالے کجھ وی نئیں نظر آ رہیا۔ ایہدے واسطے کافی وقت چاہیدا۔ ہالے تک جیہڑے پچھلے مسائل نیں، اوہ اوسے طرح کھڑے نیں۔ جیہڑے پچھلے منصوبے نیں، اوہناں نوں وچے ڈک لیا گیا اے۔ اگر اوہ چل پئے، اوہناں نوں مکمل کرن، اگوں اپنے منصوبیاں تے عمل کرن، تے خیر ہو سکدی اے۔ ہالے تک تے جو کجھ خان صاحب نے کہیا وے، اوس حساب نال اگر اوہدا 25% وی سانوں دے دین گے نا رزلٹ، تے میں کہندا اوہ وی بڑی گل اے۔ تے اوس توں ہٹ کے جیہڑی گلاں نیں، فیر آہستہ آہستہ ٹائم دے نال ای باقی پتہ چلے گا نا کہ کی حالات جاندے نیں۔ لیکن گلاں تے اوہناں نے بہت اچھیاں کیتیاں نیں، پر اوہدے تے عمل درآمد ہونا چاہیدا اے۔ پاکستان بالکل اپنی درست سمت تے جا رہیا۔ اوہدی ریزن ایہہ آ کہ جیہڑے اوہنے فیصلے کیتے نیں، اوہناں وچ اک تے جیہڑیاں اوہنے اپنیاں صوبیداری فنڈ ختم کیتے گئے نیں، اور لوکاں نوں پتہ ای نئیں اے صوبیداری فنڈ کی نیں۔ صوابدیدی فنڈ۔ سوری، صوابدیدی جیہڑے فنڈ، اوہدے فنڈ چ ہے کی اے؟ ٹھیک اے، جیہڑے ایہناں نوں ملدے سن، جیہڑے اپنے لوکاں نوں فری کھاتے چ دے دیندے سی، اوہدے چ اوہنے کنٹرول کیتا اے۔ اوس توں بعد جیہڑیاں لگژری گڈیاں آئیاں سی، اوہناں نوں نیلام کیتا جا رہیا اے۔ سب توں وڈی گل اے، اوہناں نے امریکہ دیاں اکھاں چ اکھاں پا کے سانوں پاکستان نوں سٹینڈ کیتا اے۔ تسیں سمجھدے ہو کہ پاکستان درست سمت ول جا رہیا اے؟ نئیں سر جی، غلط اے۔ صرف لفظاں the change ہوئے گا۔ ہن اوس توں بعد بھیڑا حال اے۔ دیکھو نا، اوہنے کہیا یار کہ وزیراعظم دا پروٹوکول ختم کر دیو۔ 13 گڈیاں اگلے نے دکھا تیاں، ٹھیک اے۔ فیر وزیراعظم کہندا میں بنی گالہ چ بیٹھنا اے۔ اوہ ہیلی کاپٹر تے آ رہیا، جا رہیا اے۔ اوہ پورا جیہڑا وزیر اطلاعات اے، اوہ کی میں اوہنوں کہواں شریف آدمی نوں، اوہ کہندا 65 روپے کلومیٹر پیندا اے۔ تے میں فیر بحریہ ٹاؤن توں آنا، میرا خیال نال مینوں وی ہیلی کاپٹر رکھ لینا چاہیدا اے۔ فی الحال تے جیہڑے فیصلے نیں، امید تے ایہی اے کہ کوئی اچھے کم کرن گے آ کے۔ تے دیکھو ہن اگوں، ہلے تے شروعات اے، دیکھو اگوں کی کردے نیں۔ تے تہاڈے خیال نال جیہڑے لوک سمجھدے نیں کہ نئیں، صرف گلاں ای نیں، کوئی تہانوں واقعی کم ہوندا محسوس ہو رہیا اے؟ سر دیکھو، ہلے تے شروع ہوئے، پہلے نویں بندے نیں، کوئی نویں بندے نوں ووٹ دتا اے، کوئی ہن تھوڑا ٹائم لگے گا، فیر ای کوئی صورتحال دا کوئی پتہ لگے گا۔ لوکاں دے مطابق کہ ہجے تک تے بہترین جیہڑا درست سمت دی طرف جا رہی اے گورنمنٹ، تے امید اے کہ فیوچر they وچ وی گورنمنٹ جیہڑی اے ایسے سپیڈ دے نال اور ایسے طریقے نال درست سمت دی طرف اپنا سفر طے کردی رہے گی تے پاکستان جیہڑا اے اوہ اگے ودھے گا۔ امید اے کہ کجھ بہتری ہوئے گی۔ ایسے دے نال اجازت دیو، اگلے پروگرام چ فیر حاضر ہوواں گے بھل بھلیکھے دے نال۔ اودوں تک رب راکھا۔